ایک دن نا حضرت حسن نو نا نبی علیہ الصلوۃ والسلام نے پکڑیا ہے. حسن چل وئی کشتی کر، چل وئی کشتی کر. حسن نو حضرت نبی علیہ السلام فرمایا حسن پھڑ لے حسین نو. تے حضرت اما جی عائشہ فرمایا اللہ رسول تو یہ بھی کہو نا حسین تو بھی پھڑ. حسن نو کہی جاندے ہو حسین نو آندے ہی نہیں. فرمایا ادھر جبریل کھڑا ہے وہ حسین نو کہہ رہا پھڑ، میں حسن نو کہہ رہا پھڑ. جبریل حسین نو ابار رہا ہے، میں حسن نو ابار رہا. یعنی جبریل فرشتیاں دا سردار ہے جڑا حسن نو کہہ رہا حسین نو کہہ رہا پھڑ، تے پوری کائنات دی انسانیت دا سردار حسن نو کہہ رہا حسین نو پھڑ. اور آج حضرت حسن اور حسین دی آڑ لے کے رضی اللہ تعالی عنہما گالیاں کنوں دیتیاں جاندیاں نے؟ حضرت ابو بکر صدیق. واقعہ کربلا دی آڑ لے کے اجے تک حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان دا واقعہ کربلا نہ دور تک بھی تعلق نہیں. اور لوکاں نو بارہ ورے کرایا جاندا ہے کہ حضرت علی دے نال دشمنی سی انہاں دی اور حضرت فاطمہ دے یہ دشمن سن. انہاں جی باغے فدق دے وچوں حصہ نہیں دیتا. فاطمہ آئیاں لین واسطے حضرت عمر نے تکا ماریا، دروازہ انہاں تے ڈگیا. من گڑ تے ایڈا جھوٹ ہے جڈا ملک پورے. حقیقت نہ تعلق ہی نہیں ہے. یہ تعلق ہے تو سانو دسو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو خلیفہ بنے حضرت علی نے نمازاں کتے پڑھیاں؟ بولو وہ بولو تے صحیح کی ہویا جے؟ حضرت ابو بکر صدیق دے پیچھے پڑھیاں نے نا. بولو ساڈی مسجد ایک بابا ناراض ہوئے نا رانا صاحب تے اسی قاری صاحب نو مسلے تے نہیں کھلوندے، پہلو حاجی صاحب نو راضی کر. تے جے علی ناراض سن پھر ابو بکر صدیق نے نمازاں کیوں پڑھائیاں؟ بولیے بولیے. 2 سال تک نمازاں پڑھیاں ابو بکر دے پیچھے، 10 سال تک حضرت عمر دے پیچھے، 12 سال تک حضرت عثمان دے پیچھے، 24.5 سال دیاں نمازاں بندیاں. میں بات ایتھے کمرے چ بیٹھ کے نہیں کہہ رہا، کیمرے موجود نے، تسی موجود ہو. کوئی دنیا دا ذاکر صرف ایک حدیث تے ذخیرے چو لے کے آئے کہ حضرت علی نے ابو بکر دی خلافت اور امامت تو اعتراض کیتا ہوئے منی نہ ہوئے ایک حدیث وکھائے. میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسئلہ کہنے حدیث چڑھ دیا. جاؤ صرف ایک حدیث لے کے آؤ. کیوں لوکاں دے ایمان دا بیڑا گرک کر دے؟ حضرت حسین دے نال میرے عمر نو پیار ہے، حسن نہ پیار ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور ہے تے میرے عمر نے وظیفے مقرر کیتے نے. اپنے بیٹے عبداللہ بن عمر نو 3000 وظیفہ 3000 درہم لگایا تے جدو نبی دے نواسیاں دی واری آئی تے 5000 درہم بدریاں دے برابر جڑے بدری صحابی سن. تے عبداللہ بن عمر آندا ہے ابا جی حسن تے حسین دا وظیفہ 5,000 لگایا ہے تے میرا 3000 لایا ہے. وہ بھی تے بچے ہی نے تے میرے ورگے نے انہاں دا وظیفہ کیوں ود لگایا ہے؟ تے میرے عمر نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے. آندے نے او میرے بیٹے عبداللہ انہاں دے باپ جیسا باپ لے کے آ، انہاں دے نانے جیسا نانا لے کے آ، انہاں دی نانی جیسی نانی لے کے آ، انہاں دی ماں جیسی ماں لے کے آ. تو کہنا عمر نو پیار نہیں. حضرت عمر رضی اللہ تعالی عنہ میٹنگ پہ کر دینے تے عبداللہ بن عمر ملن واسطے آندے نے تے فرمایا عبداللہ باہر ہی ذرا رک جا، باہر بیٹھ میں ملنا وا، اندر کوئی میٹنگ ہے.
حضرت حسین آ جاندے نے رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عبداللہ بن عمر آندے نے ابا جی نے مینوں منع کر دیتا ہے تسی بھی ایتھے ہی بیٹھ جاؤ. حضرت عمر دی نظر پیندی ہے تے حضرت حسین بھی باہر کھڑے نے. فرمایا حسین اندر کیوں نہیں آئے؟ اے جی عبداللہ بن عمر نے روک دیتا سی تسی باہر ہی ابا جی کہندے نے باہر بوو اس واسطے میں باہر بہ گیا. فرمایا اے پابندی میرے بیٹے عبداللہ واسطے سی حسین تیرے واسطے نہیں سی. اگو جدوں بھی آئے ڈائریکٹ اندر آنا ہے باہر نہیں کھلونا. اے ویکھ لے تو اینا علی دے گرانے نا معاذ اللہ انہاں دا ویر نانا ایویں دیاں گلاں نہ کریا کر. میرے ابو بکر حضرت حسن نو اپنے کندھیاں تے چک لیندے نے. اللہ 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 فرمایا میں اس واسطے حسن نو چکنا کہ آمینہ دا لال اپنے کندھیاں تے چکدا رہیا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو کہندے نے ایک دن مسجد نبوی دے اندر میرے پیغمبر دے نواسے جڑے نے موجود نے نیرا ہو گیا. آندے نے ابو بکر ہاں فرمایا ابو ہریرہ انہاں دوہاں نواسیاں نو کر چھڈ کے آ. آندے نے نیرا بڑا ہے ایک نو میں سجے چک لیا دوجے نو کھبے چک لیا. میں کہ ابو ہریرہ گلیاں بھی بڑیاں خطرناک نے تے تو اج کام بھی اپنے جسم تو ود کر لیا. تے آندے نے میں لے کے جا رہا واں تے ایک بدلی چمک دی ہے او دی روشنی اس وقت تک پوری گلی چ رہی ہے جب تک نبی دے نواسیاں نو میں گھر داخل نہیں کر لیا. میرے بھائی اے ویکھ لے مسلک اہل حدیث نبی دے یاراں دا یار ہے. میں تے کہنا جڑا حضرت حسن دا قاتل ہے او لعنتی ہے. اونچی بولو پھر بولو کی ہویا جے حضرت حسین دے قاتل بولو بولو حضرت علی دا قاتل او دے تے بھی لعنت ہے تے حضرت عمر دے قاتل تے بھی حضرت عثمان دے قاتل تے بھی لعنت ہے. ساڈے ہاں او لعنتی ہے جڑا حسین دا قاتل ہے تے حسین دے قتل دے اوتے جڑا راضی ہوندا ہے او بھی لعنتی ہے. تے جنے حسین نو کربلا دے میدان چ سد کے پورا خانوادہ ذبح کیتا وہ بھی لعنتی ہے. جا اپنے جلاؤ العیون اٹھا ملا باقر مجلسی دی حوالہ میرے کو موجود ہے حیات القلوب اٹھا جدو کربلا دے میدان دے اندر سنا خانوادہ ذبح ہو جاندہ ہے. حضرت علی بن حسین جنہاں نو زین العابدین کیا جاندہ ہے میں آج پڑھنا سا پیا حوالہ میرے کو موجود ہے. حوالہ اینا مضبوط ہے کہ اینا پہاڑ بھی پختہ نہیں. زین العابدین بیمار نے جنہاں نو سجاد کیا جاندہ ہے تے ساریاں عورتاں لے کے جدوں کوفے پہنچ دے نے تے کوفے دیاں بیبیاں جیڑیاں نے وہ وین کر دیاں نے روندیاں نے پیاں بندے بھی رو رہے نے تے زین العابدین بیمار نے اپنی کمزور جی آواز نہ کہندے نے او کوفے دے لوگو تسی روندے ہو پھر سانو دسو میرے بابے حسین دے خاندان نو قتل کرن والا کون ہے؟ قتل بھی تساں اب کیتا ہے خط بھی تساں لکھے نے بلایا بھی تساں تے پورا خانوادہ جیڑا ذبح بھی تساں کیتا ہے تے بلایا بھی آپ جے قتل بھی آپ کر دیو تے پٹھ دے بھی آپ ہو. بی بی زینب نے کی کیا ہے ذرا غور کر. حضرت حسین دی بہن زینب ایک ہی آندیاں نے اور کوفیو سانو بلا کے ذبح کرن والے ہو تسی قیامت تک میں پٹھ دے رہو تسی روو زیادہ تے ہسو گھٹ. یہ بی بی زینب دی بد دعا ہے یہ ایویں نہیں پٹن دے. ایک ایسی عبادت ہے جڑی سڑکاں تو شروع ہوندی ہے سڑکاں تے ختم ہوندی ہے. بول دے نہیں کی ہویا جی. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت نو میں مننا کیونکہ حضرت حسین دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے. حضرت حسین دی جتی میرے سر دی پگ ہے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے. کون کہندا ہے اہل حدیث حضرت حسن تے حسین نو مندا نہیں؟ بولو.
نبی دے اہل بیت نہ میرے ابو بکر نو بھی پیار ہے تے اچھی بولو عمر نو بھی گاج کے بولو گاج کے حضرت عمر نو بھی پیار ہے تے حضرت حسین نو بھی پیار حضرت عثمان نو بھی پیار ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں کنا کو پیار ہے حضرت عمر بن خطاب دی میت پئی ہے تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے میں کھڑاواں حضرت عمر دی میت پئی ہے تے ایک بندے نے پچھو آن کے میرے کندھے تے ہاتھ رکھیا تے آندا ہے عمر میں پوری زندگی تیری سیرت نو اپناندا رہا تے تیرے جان تو بعد بھی تیری سیرت نو اپناواں گا تے میں اکثر و بیشتر نبی دی زبان نبوت جو سننا سا ابو بکر و عمر تے میں ایتھے گئے ابو بکر و عمر میں اوتھے بیٹھے ابو بکر و عمر تے میں اوتھے صلح کرا کے آئے ابو بکر و عمر تے میں فلاں جگہ تے گئے نبی دی زبان دا تکیہ کلام بن گیا سی تے آندے نے جدوں میں مڑ کے ویکھے آئے گل کرن والا میرا علی سی رضی اللہ تعالی اچھی کہو رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق دے دور چ حضرت علی چیف جسٹس رہے نے حضرت عمر دے دور چ 12 سال تک چیف جسٹس رہے نے حضرت عثمان دے دور چ چیف جسٹس رہے نے تے میرے علی نو کنا پیار ہے پوچھیا گیا محمد بن حنفیہ نے پوچھیا ہے ابا جی دنیا دے اندر سب تو افضل کون ہے فرمایا ابو بکر محمد بن حنفیہ پوچھتے نے حضرت علی دے بیٹے سب تو افضل کون ہے فرمایا ابو بکر ابا جی پھر فرمایا عمر تے میں کیا ابا جی پھر تے میرے ذہن چایا ابا جی اپنا نام لین گے فرمایا عمر تو بعد زمین دی ترتی تے اگر افضل ترین شخصیت ہے وہ میرا عثمان ہے رضی اللہ تعالی ویکھ لے حضرت فاطمہ دے دور چ حضرت علی نے دوجی شادی کی تھی فاطمہ دے فوت ہون تو بعد حضرت علی نے نکاح کیتا ہے تے بیٹا پیدا ہوندا ہے شیعہ دیاں 12 کتاباں دا حوالہ میرے کو موجود ہے کنیاں کتاباں لاج کے بولو کنیاں 13واں امام بھی غائب ہے 13ویں کتاب بھی غائب حضرت علی دے کر بیٹا پیدا ہویا ہے او دا نام حسن رکھیا ہے جنہوں حسن مسنہ کیا جاندا ہے سب تو پہلے بیٹا پیدا ہویا ہے تو دا نام کی رکھیا ہے حضرت حسن آندے نے ابو جی نام کی ہے فرمایا دا نام ہے محمد نبی دے نام تے نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم پھر بیٹا پیدا ہویا ابا جی یہ دا نام فرمایا محمد تو بعد زمین دی ترتی تے سب تو افضل ترین انسان ہے ابو بکر ہی ہے دوجے بیٹے کا نام کی رکھیا ہے ابو بکر پھر بیٹا پیدا ابا جی نام فرمایا عمر پھر بیٹا پیدا ابا جی نام فرمایا عثمان پھر بیٹا پیدا ہویا نام کی رکھیا عباس اپنے چچا دے نام تھے پوچھن والے نے پوچھے علی بیگانے پہلے چاچا باچ ہن توجہ کریا جے کی گل بیگانے باچ چاچا باچ بیگانے پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق عثمان پہلے تے چاچا باچ سب تو آخر تے حضرت علی آندے نے جنہاں نو رب نے پیچھے کیتا ہوئے علی انہاں نو کیویں اگے کر سکدا ہے حضرت حسن دی شادی ہوئی دوڑے دوڑے آئے بیٹا چکے بابا جی نام فرمایا نام محمد بن حسن نام کی پھر بیٹا پیدا ہوا ابا جی نام فرمایا ابو بکر بن حسن پھر بیٹا پیدا ہوا نام عمر بن حسن عثمان بن حسن حسین تے کر بیٹا پیدا ہویا بابا جی نام فرمایا محمد بن حسین پھر بیٹا فرمایا باپ نام ابا جی فرمایا ابو بکر ابا جی بیٹے دا نام ہی ابو بکر پتیجے دا نام ہی ابو بکر بھائی دا نام ہی ابو بکر آقا فرماندے نے حسین میں چاہنا جس گھر چ علی داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے وہ تسی آندے ہو ویر سی کوئی ثابت تے کرو
کوئی لے آؤ تو صحیح. نبی علیہ السلام نے فرمایا سی مرو ابا بکر فلیصلی بالناس. حضرت علی کتنے سن؟ بولو. مسجد نبوی سے نا اعتراض کیتا ہے کہ اللہ رسول تو ہی کیوں کہ ابو بکر نماز پڑھائے؟ بولو. حسن حسین نے اعتراض کیتا ہے؟ بولتے نہیں یار. بلکہ ایک روایت چاہتا ہے عائشہ اے باری دا پردہ ذرا پرا کر میں ویکھاں صدیق دے پیچھے نماز کیڑا نہیں پڑھدا. ذرا باری دا پردہ پرا کر میں ویکھاں صدیق دے پیچھے نماز کون نہیں پڑھدا. حضرت علی نے اعتراض، حسن حسین نے اعتراض کیتا. اور جدو علی اعتراض نہیں کرتا نبی دی حضرت ابو بکر دی خلافت امامت تے تو ماما لگ رہے، تو کیوں اعتراض کرنا؟ عمر دی امامت تے، عثمان دی امامت اور خلافت تے علی نے اعتراض نہیں کیتا. کوئی ایک روایت پیش کرو. جاؤ. ہائے ہائے میری ماں عائشہ نے اعتراض کی تھا. ملک پور دے باسیوں میں کہنا ہونا اما عائشہ نے اعتراض کیتا نہیں، ارشد رب نے اعتراض کروایا ہے. کیوں کروایا؟ کہ بات پکی ہو جائے. بڑے لوگ کہیں گے حضرت علی دی خلافت دا حق سی، علی کو خلافت کھوئی گئی. گل پکی کرنے واسطے فرمایا اللہ رسول عمر نو کہو نماز پڑھائے. میرے بابے دا دل بڑا نرم ہے، تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. ہائے ہائے. فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. پھر اما عائشہ نے کیا نہیں عمر نو کہو. فرمایا نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. ہائے. اما عائشہ پھر فرماندی ہے عمر. فرمایا نہیں عائشہ میں نہیں کہہ رہا، رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ والمومنین. ہائے رب بھی انکار کر رہے ہیں، زمین والے بھی انکار کر رہے ہیں. رب نو بھی وارا نہیں کھاندا، زمین والے نو بھی وارا نہیں کھاندا. میرے مسلح تے صدیق تو علاوہ کوئی دوجا ہے. رب نو بھی وارا الا ابی بکر. اور جنہاں نو نبی نے اگے کیتا ہے، نبی دی زندگی 17 نمازاں پڑھائیاں نے کہ نہیں؟ بولو. پیغمبر نے اپنی زبان نبوت چو عمر نو 17 مرتبہ جنتی آ. تو عمر نو گالیاں دینا ہے، ابو بکر نو. واقع کربلا دی آل لے کے سن 761 ہجری چ واقع کربلا ہے. 35 ہجری چ حضرت عثمان دنیا تو شہید ہوئے. 25-26 سال بعد واقع کربلا پیش آیا. تو دا حضرت ابو بکر و عمر نہ کی تعلق ہے؟ بولیے کوئی تعلق ہے؟ اس واسطے حضرت حسن حضرت حسین دے نال پیار حضرت ابو بکر صدیق نے بھی کیتا ہے، حضرت عمر فاروق نے بھی کیتا ہے، حضرت عثمان نے بھی کیتا ہے. ساڈا یہ عقیدہ ہے جدا نبی دے اہل بیت نہ پیار نہیں، وہ پکا بے ایمان ہے. وہ دے بے ایمان ہون چ شک کو نہیں، جڑا اونوں بے ایمان نہیں کہندا وہ بھی بے ایمان ہے. واخر دعوانا